اے عزیزان من میرے حسین بادشاہ آخری ویلے اپنے عزیزا کول رخصت نہیں ہے سارے نو ملے نے بس آخری تن جملے جدو سارے تو رخصت لئیے سارے نو ملے نے مل کے میں قربان جاوا جدو تیار ہوئے نے اللہ اکبر اے عزیزان من سجدہ سارے نے کیتا ہے حسین بادشاہ میں تیری بادشاہی تو قربان ہوا اس گرم ماحول اے لوگ جڑے بے ہوش ہو رہے ہیں انہاں دا عشق اے انہاں دی محبت اے عزیزو اے ساتھیو بندہ اے فقیر تو اڈے تیرا دی آخری جملے پیش کرنا ہے اے عزیزان من میرے مولا حسین سرکار کربلا دی ریت سجدہ ریز نے شمر کا خنجر گلو ہے خشک پر چلتا رہا شمع حق روشن ہی حق کا دیا جلتا رہا میرے حسین نے سجدے وچ شہادت رتبہ حاصل کر کے سارے پیغام دیتا ہے نانے دے امتی اور نماز نہ چھڑیا جے نانے دے امتی اور دین نہ چھڑیا جے اس تو اج 15 صدیاں بعد بھی پیش کر رہے ہیں سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین فیضان آلے امام جعفر صادق ہیں وجمہ شریف کی دھرتی تو کھلو کے پورے پاکستان دے سنی کربلا وال تصور کر کے کربلا والے سید نو سلام پیش کر رہے ہیں سلام یا حسین بہنا دے بھراواں دا سلام ہوئے ماواں دے پتراں دا سلام ہوئے ماواں دیاں بیٹیاں دا سلام ہوئے عزت والیاں بیویاں دے شوہراں دا سلام ہوئے میریاں بیٹیاں میریاں ماواں میریاں بہناں دور دراز تو سفر کر کے آئیاں بیٹھیاں حسین بادشاہ دی بارگاہ چ انہاں دا سلام ہوئے بوڑھیاں تے جواناں تے بچیاں دا سلام ہوئے سلام یا حسین